دا کی دائی کلگی ہے تے ولی دا کی دائی تورا امتیاز ہے تے شاہ سلیمان دا کی دائی سبحان اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ ان ذکر دی برکت نال جرے فجر کو 5 وقت شروع کر دے سن کوشش چلو وہ ہاتھ کھڑا کریں نہ گاہ لگو تو چلے سبحان اللہ ماشاء نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت حق جماعت اہل سنت میرا یوسف سلیمانی اشعاری بان دے کر دے میرا سید نعت خان نثار شاہ صاحب بخاری نعت کافی پڑھ دے پیچھے دعا مانگ دے اللہ سیاں کہیں گو آمن دی توفیق دے آمین ہون ہاتھ کھڑا کی تھی بیٹھا اللہ کرے سی ہون اشعار ویلے ویرہ ہونا کو سی لا الہ